پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ دنیا دا ہر مذہب اتحاد اتفاق اور انساناں دے نال پیار و محبت دی تعلیم دیندا ہے۔ ہر مذہب سن مقصد حیات خدمت خلق اور ایک دوے نال ہمدردی کو قرار دیتا ہے، چاہے وہ کسی ذات برادری یا دین نال تعلق رکھدا ہوگا۔ لیکن بدقسمتی نال بھارت وچ ایک ہجی ہندو انتہا پسند حکومت عوام دے سراں تے مسلط ہے، جیڑی کسی غیر ہندو دے وجود کو بھارت وچ تسلیم کرنا واسطے تیار نہیں ہے۔ بالخصوص بھارت وچ مسلماناں دا قافیہ حیات تنگ کر دیتا گیا ہے۔ مسلماناں دی جان، مال، عزت و آبرو اور مذہب غیر محفوظ ہے۔ مسلماناں دی مذہبی معاملات وچ مداخلت کیتی جا رہی ہے۔ حجاب اتے پابندی، حلال چوکھراں دا ماس کھینے اتے پابندی، داڑھی رکھنا اتے پابندی، مسجداں، زیارتاں اور قرآن پاک دی توہین، مسلمان کڑیاں دی عزتاں دی پامالی ہر تیڑے دا معمول بن گیا ہے۔ بھارتی حکومت دی شہ اتے مودی دے چیلے چانٹے، وزیر و مشیر بڑے بڑے اجتماعات وچ بنگار کے مسلمانوں کو قتل کرنے دی تلقین کردے نظر آ رہے ہیں۔ فسطائی مودی سن مسند اقتدار سنبھال دیں ایک ایجی قاتل فورس مارز وجود وچ آندی جنہاں کو گاؤ رکشک دے نام نال یاد کیتا جاندا ہے۔ انہاں سن بھارت دے شرق و غرب وچ نہ صرف مسلماناں دا ہجومی قتل کیتا بلکہ مسلمان کڑیاں دی چادر عصمت کو پامال کیتا گیا۔ فسطائی مودی ایک واری پھر ہندوستان وچ گجرات دی تاریخ دہرا رہے ہیں، جد اس سن 2002 وچ ہزاراں مسلمانوں کو مولی گاجر نالوں کپیا سا۔ مودی جدید دور دا ایک ہٹلر ہے۔ مودی دا ہندوتوا نظریہ نہ صرف بر صغیر بلکہ عالمی امن واسطے ایک بہت بڑا خطرہ ہے۔ NRC، CAA، لو جہاد، تبدیلی مذہب، حجاب اتے پابندی بھارتی حکومت دے غلیظ عزائمن جنہاں اتے بھارتی مسلمانوں کو سخت تشویش ہے۔ تجزیہ نگاراں دا آخنا ہے کہ مستقبل قریب وچ بھارت وچ مسلم کشی دا بہت بڑا سانحہ برپا ہون والا ہے۔ اس واسطے عالمی برادری کو قبل از وقت بھارتی مسلمانوں کو بچانے واسطے عملی اقدامات چڑھنے دی ضرورت ہے۔